بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست خیریت نال ہو دے. دوستو الحمدللہ رب العالمین, اللہ پاک دا شکر ہے الحمدللہ. دوستو اللہ پاک نے عزت دیتی ہے, دعا گو ماں اللہ پاک عزت دیتی رکھے, اللہ پاک سب نو دے. دوستو عزت تو وڈی کوئی چیز نہیں دے. دوستو اے گاں ملک آصف گجراں والا چندے قلعے حاجی مراد ٹرسٹ آئی ہاسپٹل دے قریب, چودھری اقبال گجر میرج ہال دے قریب انہاں اے گاں خریدی سی دو دن یا چار دن پہلے تقریباً. جس دن گاں لوڈ ہوئی اسے دن ہی انہاں دی تے حاجی ہوندی ہو گئی گل بات, اسے دن ہی ہو گئے اپنی پسند کر آئے, کو پیسے دے آئے دوجے رہ گئے, وہ آج انہاں بھیج دیتے الحمد للہ. تو ساڈے کول ہی گاں سوئی ماشاء اللہ گاں وچھا دیتا ہے, تو تقریباً کل سوئی میرا خیال ہے. اللہ پاک خیر کرے, اللہ پاک ایسے سال لمے کرے. ماشاء اللہ گاں جیر شیر سٹ دیتی, بڑی سونی سٹی سات تو ہے, کمزور سی, کمزور گاواں کا ذرا ہوں, لیکن الحمد للہ دوستو گھنٹے ڈیڑھ دو بج کہ جیر ڈنگر کو سٹا لیں. تو باقی اللہ پاک گاں دے سال لمے کرے, اللہ پاک دی زندگی کرے ماں پتر دی. تو دوستو دوسریاں گلاں نے نصیب دیاں, سودا نصیب دا دوستو, لینے دینے مقدر نے. تو دوستو اللہ پاک بھائی ہوراں چونی پینی چگنی دے, اللہ پاک دے سال لمے کرے, اللہ پاک خیر و عافیت نال. دوستو اج سارا مال لوڈ کرایا جنہاں جنہاں بندیاں دی امانتا سن, اللہ پاک خیر و عافیت نال سب دے مال انہاں تک پہنچے. باقی دوستو ہے 1,40,000 دی گاں بھائی ہوراں نال فائنل ہوئی سی, ٹھیک ہے. کچھ واری بھول بھی جانا میں قیمت دسنی, دوستو کوشش پوری ہوندی ہے کہ تھانوں دس دیے, کوئی اولا کوئی پردہ کوئی چوری وغیرہ کو نہیں. بھائی ہوری سن دے ہون دے, جیڑا مال لیندا ہے وہ یقیناً وہ بھی سنتا ہی ہے, تے اسی کدی نہ غلط بیانی کیتی دوستو نہ کران دے. تے دوستو کوئی دوست کہندے نے دودھ دا نہیں دس دے کتنا دودھ دیندیاں نے یا دین دیا. دوستو پہلی گل اسی وقدیاں گاواں سون والیاں گاواں پریگنٹ گاواں لے کے آنے ہاں یا مجھاں. تو دوستو وہ مسئلہ اسی ساڈے گھر دیاں تے نہیں, اساں نہ چوئیاں نے بندے. تے دوستو ہر بندہ جنوں پوچھو نا جی جی لکھ دی ٹگی, وہ بھی کہندا جے پکا 20 کلو کرے دیجے. تے لیکن دوستو اے گلاں ساڈے کول نہیں ہوندیاں. باقی اللہ پاک بھائی ہوراں نصیب کر. دوستو دوستو دودھ ہوندا نصیباں دا, پایا لینا ہوندا, پتہ نہیں سیر کٹ دین دیاں. پھر تسی کہو دے کہ یار انہاں جھوٹ ماریا ہے, اے تے سیر کٹ دین دی ہے, بھاویں تسی دھپے بدی رکھی ہوئے, بھاویں تسی آکھو دے اے تے بھائی لیٹر نہیں پورے کوئی کر دی. دوستو وہ گل ہے, ساڈی تے کوشش ہوندی جیڑی گل کریے 19 دی 20 نہ ہوئے. باقی ہوں دوستو ہے تو جہے بندے سمجھدار نے سیاح نے انہیں چیزیں پوچھتے ہی نہیں کچھتے نہیں, وہ کہتے ہیں دودھ نصیبہ تو سب پایا لینا. پھر بھی ہمیشہ دوستو جانور ویکو, جانور کی نسل ویکو, جانور کی کپیسٹی ویکو کن یوگ ہے. باقی گاؤں بہت دھد والی ہو گئی جنہ آپ نے انہیں دھد دے دیا گاؤں, کیوں اسی نسل ایسی پتلے جے ورگ کی گاؤں ہے, انہیں دھد دینا ہے یا بہ جانا ہے سائیاں پانا کچھ نہیں. تو جی ان سائیاں سانبیا تو اس دھد جنہ آخر انہیں دھد دینا ہے گاؤں, بہت دھد والی گاؤں ہوگی جی. جگہ ہوں نے دوستو نصیب ساڈے, اسی اگے کہنے ہیں کہ ساڈے نصیب تہاڈے کول نہیں بنتے, تہاڈے ساڈے کول نہیں بنتے. تو اللہ پاک بھائی ہوراں نصیب کرے جی, خیر و عافیت نہ پہنچے جی, اللہ پاک اپنے حفظ و ایمان وچ لے کے جائے جی, گڈی والے بھی تے گاں والے بھی تے گاں بھی, اللہ پاک انہاں دی امانت انہاں تک پہنچائے, انہاں واسطے فائدہ مند ہوئے جی, انہاں چونی پینی چگنی دے جی, انہاں واسطے اچھا جانور نکلے جی. اگلی ویڈیو تک اجازت چاہواں گا دوستو, اپنے مویشی منڈی ٹی وی نو لائک کرنا نہ بھولیا کرو. بہت شکریہ, بہت شکریہ. اللہ حافظ, اللہ نگہبان جی.